تاجدار ختم نبوت الحمد للہ وقفا والصلاة والسلام على اشرف الانبیاء وعلى آلہ واصحابہ اولی الصدق والصفا اما بعد فقد قال اللہ تبارک وتعالی فی کلامہ المجید قل لا اسألكم عليه اجرا الا المودة في القربى صدق الله العظيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما درشی پڑھ لو مل کے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا حبیب اللہ سلطان کربلا کو ہمارا سلام ہو سلطان کربلا کو ہمارا سلام ہو جانان مصطفیٰ کو ہمارا سلام ہو عباس نامدار ہے زخموں سے چور چور عباس نامدار ہے زخموں سے چور چور اس پہ کرے رضا کو ہمارا سلام ہو تاجدار ختم نبوت اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و صلاۃ و بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبہ تے کروڑہ مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد زینت بزم آل نبی اولاد علی اسیر ناموس رسالت محافظ ختم نبوت حضور قبلہ پیر سید نذیر حسین شاہ صاحب دامت برکات و بلا لیا امیر تحریک لبیک یا رسول اللہ ضلع لاہور اور ساڑھے اس حلقے دے تحریک دے نمائندہ تحریک لبیک یا رسول اللہ پاکستان دے امیدوار محافظ ختم نبوت و ناموس رسالت برادرم جناب راؤ محمد عرفان صاحب ناظم اعلیٰ ضلع لاہور اور اسیر ناموس رسالت برادرم جناب ملک حاجی نواز گنڈو صاحب محافظ ناموس رسالت جناب ملک ماجد صاحب محافظ ختم نبوت اور ناموس رسالت جناب چودھری محمد اعظم صاحب اور محافظ ناموس رسالت جناب چودھری محمد علی صاحب اور سارے ساتھی تحریکی ذمہ داران عہدیداران کارکنان بابا جی دے شیر حضرت علامہ مولانا مفتی نسیم حیدر ہزاروی صاحب حضرت علامہ مولانا خطیب پاکستان محمد عمران رضوی صاحب اور میں کسی ساتھی دا نام نہیں لے سکیا تے بابا جی فرماندے سن تساں جنہاں مالکاں واسطے آئے ہو مالک تہاڈے ساڈے نام ہی جان دے نے سبحان اللہ کیا اور سے مبارک حضرت بابا بہار شاہ سرکار رحمت اللہ تعالیٰ علیہ دی اس تقریب دے اندر حضور دے غلام بڑی تعداد دے اندر حاضر نے چند گلنا توڑے نال کرنی ہے نے شورا دا اجلاس چل رہا سی کھانے دا وقفہ ہویا میں شاہ جی نو آکھیا میں جی ٹائم بہت شارٹ ہے معذرت قبول کر لو تے بہت مہربانی ہے میں آیا تے 5-4 منٹ دی میری حاضری ہونی ہے
راؤ صاحب کہتے ہیں کہ یار مسئلہ یہی ہوتا ہے کہ مولوی نہ آئے پورا سال لوگوں دیا گلاں ہوندیاں نے کہ جی انہاں بلائے ہی نہیں سی ایویں مولوی دا نام لکھ دیتا سبحان اللہ کیا بات تے ساڈے تے شفقت فرماؤ سانو کم از کم اس الزام تو بچاؤ بھاویں 5-10 منٹ آ جاؤ لیکن آ جاؤ گل یہ ہے میرے پیارے ہو میرے سمیت ہر بندہ ایتھے حسینی ہون دا دعوے دار ہے بے شک ہر بندہ یہ کہہ رہا ہے جی میں حسینی ہاں حسین پاک دیاں سبیلاں جناب انہاں دے نام دیاں وہ پیتیاں نے انہاں دے نام دیاں نیازاں کھادیاں نے سوال اتنا ہے کہ کیا صرف نیازاں کھانا تے سبیلاں بنانیاں تے پینیاں یہی حسینیت ہے یا اس کو علاوہ بھی کوئی حسینیت یا ذمہ داریاں خاص طور تے آج دے دور وچ 11 محرم نو جو بل گورنمنٹ نے اور دے خاص طور تے گورنمنٹ دیاں دو بڑیاں جماعتاں پیپل پارٹی اور نون لیگ نے جو بل پیش کیتا آج حسین حسین کر دے تو حسین حسین سن دے جن نے بھی آئے بیٹھے ہو میرا توڑے تو ایک سوال ہے آج مولا حسین ہو دے کیا خاموشی نالے سارا منظر دیکھتے رہندے یا اندے تے آواز اٹھان دے جس بل دے اندر یہ آکھا جائے کہ جناب کسے کو کافر قرار دینا یہ عالم دین تے مولوی دا کم نہیں یہ جڑا ہے اس سیول کورٹ یا سیشن جڑا جج بیٹھا ہے وہ فیصلہ کرے گا کہ مومن کون ہے تے کافر کون تسی کسی نو کافر نہیں کہہ سکتے باویں قادیانی کیوں نہ ہوئے تسی جناب اعلیٰ کسی بھی انسان نو باویں وہ گستاخی رسول دا مرتکب کیوں نہ ہوئے توہین رسالت کیوں نہ کرے تو انو اجازت کوئی نہیں کہ تسی آنکھو کہ انہیں کفر کیتا ہے تسی آنکھو جی انہیں حضور دی گستاخی کر کے کافر ہو گیا ہے میں نو تسی دسوئے مسلمانوں ایویں دی حرکت کافر کرن سویڈن کرے ڈنمارک کرے ایویں دی حرکت کفر کرے سمجھ آندھی ہوتے ہوئے جو کافر جڑے نبی پاک دا کلمہ پڑھ کے کلمے دے نام تے بڑے ملک دے اندر آ کے یہ ساری چیزاں تے میں دے بل پیش کرن کیا حسینی دے تے چپ رہ سکدا ہے انہاں نو اسی واضح طور تے دسنا چاہندے ہاں کہ گردنا بابا جی نے فرمایا اسی حضور واسطے رکھیاں نے تے انشاءاللہ العزیز ایویں دی اٹھن والی ہر آواز نو کچل دے آں گے چاہے جو مرضی قربانی دینی ہو انشاءاللہ میرے کول چونکہ تمہید دا زیادہ ٹائم نہیں سی اس واسطے میں ابتدائی جی تو انہوں گل دس دیتی ہے کہ الحمدللہ سی حسینیہ تے ہر چیز واسطے تیار ہو پہلے تو کوئی یہ نہ سمجھے کہ 27 دن ہونے لانگ مارچ تو واپس آئے نے تے تھک گئے ہون گے جو لٹایا وہ بھی حضور دے نام دا جو بچایا ہے وہ بھی حضور دے نام دا انہوں بھی لٹان واسطے ہم وقت تیار ہاں خدا دی قسم ہے جدو بزدلی آندی ہے اکو دارے حضور دے گھرانے چوں میرے آقا مولا دے طفیل جدے تے نظر پہن دیئے تے چھوٹے دل بھی بڑے ہو جائیں سبحان اللہ او کیڑا دروازہ ہے کہ یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کے طیبہ تیرا کربل میں جانا یاد ہے مولا حسین کربلا اچ گئے کنو کنو پتہ ہے ہاتھ کھڑا کرو سبحان اللہ ایتھے مسئلہ اور بھی نسی جہاں سواڑے رحمت رشتے نہیں ہوں گے ماشاءاللہ دیندار لوگ ہو دین سمجھنا لوگ ہو ان سمجھو کہ بھئی لاہور دی گل کر رہے ہیں میں یا میرے علاقے رحیم یار خان دی گل سمجھ لو کہ جدو اسی ظالم نو ظالم آکھئے حکمران دی غلط گل نو غلط آکھئے تے لوگ کہندے ہیں کہ تسی مذہبی لوگ ہو اللہ اللہ کرو تو اڈا سیاست میں حکومتاں نال کی لگے بھئی تسی چنگے بھلے لوگ ہو تو اڈے پاسے نہیں کہندے میں اپنے پاسے دی گل کر رہا ہوں تسی سبحان اللہ دھیان دو کہندے نے کہ نہیں کہندے کہ بھائی تو آڈا حکومتاں نال کی کم تسی مذہبی لوگ ہو مسیتاں وچ بیٹھو خانقاہ وچ بیٹھو درباراں تے بیٹھو تو آڈا حکومتی معاملات وچ مداخلت دا کم نہیں شکر ہے مولا حسین دے دور وچ نہیں سن نہیں تے مولا حسین نو بھی مشورہ دینا سی چپ کر کے جناب نانے دی مسجد نبوی وچ بیٹھو چپ کر کے جناب ایتھے دعاواں دیو مرید کرو ایتھے بیٹھ کے جناب اللہ اللہ کرو کیوں جناب تسی جا کے لوگاں نو تسی باہر نکل
کہ گورنمنٹ دے خلاف تسی گل کردے ہو، لیکن یزید دی گورنمنٹ، یزید دے نظام مملکت، یزید دی حکومت دے خلاف مولا حسین گل کر کے، بلکہ جس ٹائم یزید نے آکھیا جی حسین تو میری بیعت لو، انہاں دا اعتماد دا ووٹ ضروری ہے، مولا حسین نے تاریخی جملہ بولیا سی گورنر مدینہ نو، فرمایا ایک گل سن لے، مثلی لا یبایع مثلہ، میرے جیسا بندہ یزید ورگے دی بیعت نہیں کر سکتا۔ فرمایا میرے جیسا بندہ یا میرے مزاج دا بندہ یزیدی مزاج بندے دی بیعت پتہ چلیا کہ مزاج قیامت تک دو ہی رہنے نے، حسینی مزاج بھی رہنا ہے تو یزیدی مزاج بھی رہنا ہے۔ جو حسینی مزاج ہون گے جتنے مرضی حالات ہو جان خراب، ایک خرابی حالات کو دیکھ کے کدی حق دا رستہ انہوں نے چھوڑنا نہیں۔ جڑے جڑے تیار ہو اس سارے ماحول واسطے، انہاں واسطے میری گل ہے، آؤ ذرا کربلا دا وہ منظر دیکھو۔ 10 محرم دا دن حضرت امام علی مقام آپ دا تاریخی خطبہ جو آپ نے یزیدیاں دے سامنے پڑھیا، سبحان اللہ، کربلا دی سرزمین دے 7 8 9 تے 10 4 دن تو تقریباً پانی بندے تے سید میدان دے اندر کھڑا ہو کے کہنا ہے اللہ دی حمد و ثنا تے نبی پاک تے درود تے آپ دی آل تے درود پڑھن تو بعد آپ نے فرمایا، میرے نانا جان نے فرمایا، من مشى مع ظالم وهو يعلم انه ظالم ان يقبله فقد خرج من الاسلام، جڑا کسے ظالم نال ٹریا اونوں پتہ بھی ہے ظالم ہے، پھر بھی وہ ظالم نال ٹر پیا، کس واسطے ٹریا؟ ان يقبله، تاکہ اونوں تقویت دے، اون دی سپورٹ کرے، اون دا ساتھ دے۔ میرے آقا نے فرمایا جڑا ظالم دا ساتھ دے گا، اون دی سپورٹ کرے گا، پتہ بھی ہوے ظالم ہے، پھر بھی نال ٹرے گا، حضور نے فرمایا فقط خرج من الاسلام، وہ اسلام بھی جو باہر نکل جائے گا۔ اور مولوی فاروق الحسن نہیں دسے گا تو میں کیا کہا کہ کون ظالم ہے تے کون نہیں ہے، تسی ایک سید دے دربار تے آئے ہو، تسی سید شہداء کربلا دی محفل چاہے ہو، اپنے سینے سے ہاتھ رکھ کے میں نو آپ دس دے ہو کہ مسیحہ تو ترے پاسوں سپیکر اتارن دے جنہاں نے اپنے پچھلے دور حکومت قانون بنائے ہو، ظالم ہے کہ کوئی نہ، تساں اپنے آپ تو پوچھ کے دس دے ہو، ممتاز حسین قادری جیسے عاشق نو جنہاں پھٹے لایا وہ ظالم ہے کہ کوئی نہ، تساں اپنے سینے تے ہاتھ رکھ کے دس دے ہو جنہاں ختم نبوت دے حلف نامے میں تبدیلیاں کیتیاں وہ ظالم ہے کہ کوئی نہ، تساں اپنے سینے تے ہاتھ رکھ کے دس دے ہو کہ ختم نبوت دے حلف نامے دی بحالی واسطے لبیک آئے جنہاں 8 لاشاں ساڈیاں گرا دتیاں وہ ظالم ہے کہ کوئی نہ، تساں اپنے آپ تو سوال کر کے دسو۔ پھر دور آیا ہوندا جڑا اپنے آپ کو ریاست مدینہ دا دعوے دار کہندا سی، جنہیں 12-14 ارب کا کرتارپور تے بنوایا، لیکن مسجداں واسطے 12 کروڑ بھی دینا گوارا نہ کیتا، اے عمل ظلم ہے کہ کوئی نہ، آسیہ ملونہ رہا ہو جائے تے جناب عاشق رسول جیلوں میں پئے ہون، دسو اے عمل کرن والا ظالم ہے کہ کوئی نہ، جناب اعلیٰ تساں دسو کہ پاکستان تے اسلام مخالف بیانی والی جماعتاں پھر رہیاں ہون تے لبیک تے پابندی لگ جائے، جڑا اے عمل کرے وہ ظالم ہے کہ کوئی نہ۔ بڑے بڑے ظالم جابر آزاد ہون، قبلہ امیر المجاہدین جیسے مرد کلندر جیلوں میں سن دیتے جاون، دیدے دور وچ کم ہویا وہ ظالم ہے کہ کوئی نہ، اپنی عیاشیاں تے کوئی پابندی نہ ہوئے تے غریب عوام تے ٹیکس لائے جاون، ہن جڑی گورنمنٹ آئی ہے یہ عمل ظلم ہے کہ کوئی نہ، ساڈے تو نہ پوچھ اپنے آپ تو پوچھے مسلماناں کہ اس سارے عمل نو دیکھ کے حسینیت دا دعویٰ کرن والا پھر یزیدیاں نال کھڑا ہوئے تے میرے آقا دی ایک اور حدیث بھی سن لو، نبی پاک نے ارشاد فرمایا جڑا ایویں دا حاکم ویکھے جڑا اللہ دی حداں نو توڑن والا ہوئے، اودے حلال نو حرام کرن والا، اودے حرام نو حلال کرن والا تے رب دے عہد نو پامال کرن والا، ایویں دا حکمران ویکھے تے پھر اس حکمران نو زبان نال منع نہ کرے یا ہاتھ نال منع نہ کرے۔ میرے نبی نے فرمایا اللہ دا حق ہے جتھے
ظالم بادشاہ نو داخل کرے گا چپ رہن والے نو بھی نال بھیج دے گا تساں سوال کرو اپنے آپ کولو تساں کتھا کھڑے ہو اسی کہنے گھر تے جو جھنڈا نبی پاک دے نام دا تاجدار ختم نبوت دا نہیں لا سکدا دروازے تے تختی تاجدار ختم نبوت دی لانے جڑا ہاتھ کب جائے گھر تے جھنڈا لبیک دا لانے جی دی ہج کے چاہت آ جائے طبیعت دے اندر ویسے آ کے الحمدللہ ہم عاشق رسول ہیں عاشق رسول دی کوئی ایسی جناب اعلیٰ ایسی مہر بنی نہیں جو اسے تلا دیتی جائے تے نظر آوے عاشق رسول کوئی بیچ نہیں بڑھیا جڑا لا دے ہوتے پتہ لگے عاشق رسول ہے عاشق رسول اپنے کردار تو نظر آندائے اپنے عمل تو نظر آندائے جڑا کہ سارا جگ بانے ناراض ہو جائے میں ادھر کھڑا ہوں گا جدھر محمد ربی دا دین کھڑا ہوئے گا تاجدار ختم نبوت سانو ای سبق ملے آئے کہ بس رسول اللہ کا دین حسن بھائی صاحب سانو کے اندر بڑے سادے سیدھے سادے لوگ تسی جناب اس میدان دے اندر انہاں بڑے ظالمہ جابران دے سامنے کھڑے ہوئے ہو میں کہ یار اگر ایسی دے ساتھ ہون دی علامت دے تو انہوں اس دور دے اندر ہور کی چاہید ہے کہنا جی آپ کو سیاست آتی نہیں میں کہ میرے سیاست کا معنی یہ ہے کہ 2 کروڑ دی روڈ بنا کے تے بل 20 کروڑ دا وصول کیتا جائے تے اللہ کرے سانو ایویں دی سیاست کدی نہ آوے اگر سیاست دا مطلب یہ ہے کہ جناب 20 لاکھ دیاں نالیاں بڑھا کے تے بل وصول کیتا جائے 2 کروڑ 20 لاکھ دا تے اللہ کرے سانو ایویں دی سیاست تو مالک پاک ہی رکھے اگر سیاست دا مطلب ہے حضور دے دین دی سربلندی او اسی پہلے بھی میدان وچ سا اج بھی میدان وچ تے مرد دم تک میدان وچ رہواں گے انشاءاللہ یا رسول اللہ اچھا جی وقت دی گل ہے یزیدی یہ سمجھنے سن اسی بڑے چلاک ہاں اسی طریقے کار نال مولا حسین نو اپنے گھیرے چ لے لیا مار دیتا شہید کر دیتا ساتھیاں نو جناب اذیتاں دے دتیاں بڑا کمال کر لیا لیکن مولا حسین نے یزید اور یزیدیت دے اوتے پئی ہوئی گرد نو ہٹا کے دنیا دے سامنے اوندا بھیانک چہرہ واضح کیتا کہ نہیں کیتا ہولی ہولی بول رہے ہو واضح کیتا کہ نہیں کیتا تحریک لبیک یا رسول اللہ بھی اسے رستے حسینیت تے جلدی ہوئی اج میدان عمل چاہی کل میں نے بندہ کہنا دیکھو جی حضرت صاحب انہوں نے 20 روپے پیٹرول پھر بتا دیتا میں کہ دیکھ تینوں اجے نہیں پتہ چلیا کہ قوم نو کیویں پتہ چلنا سی اے وعدے سچے کردے نے کہ جھوٹے کردے نے رب نے انہاں دی اوقاتاں واضح کر دتیاں نے تے اتنے بڑے منافق نے اے تے مہینہ پہلے کیتا ہوئے وعدے دے تے نہیں کھلوندے تے 5 سال دے وعدے کر کے تواڈے نال گلاں دے تے کھلون گے اج بھی ٹائم نہیں جھوٹے کولوں جان چھڑاؤ محمد عربی دے دین نال کھڑے ہوو تے دسو کہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ دستور ریاست کیا ہوگا دسو دنیا نو کہ چوراں ڈاکواں دغے بازاں بدماشاں نال نہیں کھڑے ہونا اسی محمد عربی دے غلاماں نال کھڑے خدا دی قسم ہے پاکستان وچ کسی چیز دی کمی کوئی نہیں کسی شے دی کمی کوئی نہیں صرف انصاف نال انہاں وسائل نو تقسیم کرن والے دی کمی ہے جس دن تخت اوتے کوئی رسول اللہ دا غلام بیٹھ گیا اللہ دی قسم میں معاملات وچ حل ہون گے تے دنیا وچ محسوس ہوئے گا پاکستان وچ کوئی مسئلہ ہے ہی نہیں سی ایکو شرط ہے کہ حضور دا دین تخت تے آوے تسی میرے آقا دے دین نو تخت تے لے آن واسطے لبیک نال کھڑے ہو گے سبحان اللہ تسی دسنا ہے گھر تے جھنڈا بھی لانا ہے لبیک دا دروازے تے تاجدار ختم نبوت زندہ باد دی تختی بھی لانی ہے دنیا نو دسنا ہے بھائی ووٹ دی پرچی دی کی حیثیت ہے ساڈی گردناں بھی رسول اللہ والا یا رسول اللہ بھائی اسی حاجی نواز صاحب رو عرفان صاحب نو چودھری محمد علی صاحب نو واجد حاجی صاحب نو اپنے دیگر امیدواران نو اسی انہاں دی ذات برادری دی وجہ تو سپورٹ نہیں کر رہے اسی صرف رسول اللہ دے دین دی وجہ تو سپورٹ کر رہے بے شک ساڈے بھائی حضور دے دین واسطے ساڈے نال کھڑے نے
اس ویلے بھی کھڑے نے جدو چلچلانیاں دھوپاں سن تے نال جناب اپنے ذاتی کم واسطے کوئی نہیں سی نکلدا، یہ ادوں بھی حضور دے دین واسطے ساڈے نال ٹرے اس واسطے انہاں نال کھڑے ہاں کہ جس ویلے کریک ڈاؤن سی تے اپنے پرائے دی کوئی تمیز نہیں سی دیکھی جا رہی، بس نگ پورے کیتے جا رہے سن جڑا لبے روڈ تے پھڑ کے لے آؤ تے اس ویلے جناب اعلیٰ ساڈے نال کھڑے رہنے۔ اسی اتنی گل کرنے ہاں میرے آقا مولا دا دین ہوئے جڑا دنیا وچ بھی کسی دا قرضہ نہیں رکھدا تے آخرت وچ بھی کسی دا قرضہ نہیں۔ یا رسول اللہ آخری گل کی تقریر میری ختم۔ میدان کربلا دے اندر اہم 10 محرم دے دن میرے امام دی تقریر نو سن کے ایک بندہ سرکاری جناب اس فوج چوں سرکاری مشینری چوں سرکاری پارٹی چوں نکل کے انہاں دا ایس ایچ او یا انہاں دا ڈی ایس پی ایس پی جو بھی ڈیوٹی سی پہلے ہور سی تے بعد حضرت ہور بڑھیا وہ نکل کے آ کے کہندا ہے حضرت جی میری وجہ تو ہی تسی ایتھے پہنچے ہو، میں ہی اس علاقے دا جناب ذمہ دار سا تے میں پوچھن آیا کہ اگر میں تواڈے نال شامل ہوواں کیا میری معافی دا کوئی رستہ ہے؟ آپ نے فرمایا ضرور رستہ ہے، تیری توبہ قبول ہے تو آ جا۔ اور نال کھڑا ہویا اج پونے 14 صدیاں گزر گئیاں نے، کربلا معلّہ دنیا جاندی ہے جتھے مولا حسین نو سلام کر دیے، اوکھے ویلے حسینیت نو ووٹ دیون والے ہور نو بھی سلام کر دیے کہ نہیں کر دیے؟ کیا بات! پتہ چلیا کہ جس ویلے یزیدیت تے حسینیت تے ووٹنگ ہو رہی ہوے اس ویلے جڑا بندہ کھڑا ہوندا ہے نا ہاتھ دے نال مول اوندا پیندا ہے جس ویلے ایک پاسے جھوٹے وعدے کرن والے سڑکاں تے نالیاں دی جناب گلاں کرن والے کھڑے ہون، ایک پاسے محمد عربی دے دین والے کھڑے ہون، کوئی آکے شیر آیا، کوئی آکے گدڑ آیا، کوئی آکے لومڑ آیا، انہاں دے مقابلے چ کھڑے ہون جڑے آکھن آیا آیا دین آیا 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 دین آیا۔ اس ویلے جناب دے عشق رسول دا پتہ چل رہا ہے کہ جناب کتنے بڑے عاشق رسول نے، جناب 5000 10,000 دے ووٹ بیچن والے نے یا اپنی سارے مفادات اور لالچاں نو ایک پاسے رکھ کے حضور دے در تے جھکن والے نے تے دسن والے نے کہ صدقے خلیل بھی ہے صبر حسین بھی ہے عشق مار کائے وجود میں بدرو حنین بھی ہے عشق واسطے پھر ساری چیزاں برداشت کرنی پہنی ہیں۔ تہاڈا کام ہے کہ حضور دے دین واسطے کھڑے ہو، تانوں واقعہ کربلا جڑا واقعہ جویں تسی سننا چاہتے ہو اوویں تانوں سنان کے مولانا عمران نقشبندی صاحب رضوی صاحب میں تہاڈے تو منگاں گا اجازت ایویں ہی بیٹھے رہنا ہے، کوئی افراتفری نہیں پانی۔ واقعہ کربلا جو ٹائٹل اتنے عنوان لکھے ہے اون دے اوتے میں چونکہ ایک سیاسی مولوی ہاں تو میں تے ظاہر ہے اپنی حاضری لوا کے ہن جا رہے ہیں، اللہ تانوں سلامت رکھے، استقامت نال بیٹھو، اللہ مینوں تانوں عمر دے دم تک رسول اللہ دے دین نال مخلص رکھے، آمین وآخر دعوانا الحمدللہ۔ رسول اللہ یا رسول اللہ